صدر مملکت دا انتخاب، آصف زرداری تے محمود اچکزئی دے کاغذات جمع۔ پیپلز پارٹی دی جانب توں پارٹی رہنما فاروق ایچ نائیک نے سابق صدر آصف علی زرداری دے کاغذات اسلام آباد ہائی کورٹ وچ پریزائیڈنگ آفیسر دے کول جمع کرائے۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق نے آصف زرداری دے کاغذات نامزدگی وصول کیتے۔ پاکستان پیپلز پارٹی دی جانب توں آصف زرداری صدارتی امیدوار ہون گے، جدکہ بلاول بھٹو اپنے والد آصف زرداری دے تجویز کنندہ تے فاروق ایچ نائیک تائید کنندہ نیں۔ دوسری جانب سنی اتحاد کونسل نے صدارتی انتخاب لئی محمود خان اچکزئی دے کاغذات نامزدگی جمع کرا دتے، جو پی ٹی I رہنما لطیف کھوسہ نے اسلام آباد ہائی کورٹ وچ جمع کرائے۔ ایس موقع تے لطیف کھوسہ نے جسٹس عامر فاروق توں مکالمہ کیتا اے کہ اسی سمجھ رہے سی کہ تسی چیمبر وچ بلا کے چائے وغیرہ پلاؤ گے۔ ایس تے جسٹس عامر فاروق نے کہیا اے کہ چائے تے اس توں بعد وی پلا دیواں گے۔ عمر ایوب تے علی محمد خان صاحب وی ایس عدالت وچ پہلی وار آئے نیں۔ صدر دے ووٹ لئی ایم کیو ایم دے کول وی جاواں گے۔ کراچی چ میڈیا نال گفتگو کردے ہوئے مراد علی شاہ نے کہیا اے کہ نومنتخب وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دی تقریر توں پتہ چلدا اے کہ پارٹی گائیڈ لائن کی اے۔ ایہناں نے کہیا اے کہ صدارتی الیکشن وچ ایم کیو ایم دے کول وی اسی ووٹ لئی جاواں گے۔ ایم کیو ایم دے نال ماضی وچ اچھے تعلقات رہے نیں۔ مراد علی شاہ دا کہنا سی کہ ساڈی لوکل گورنمنٹ اس وقت امپاور اے، ایم کیو ایم دی بلدیات توں متعلق ڈیمانڈ پنجاب لئی ہو سکدی اے۔ ایہناں نے مزید کہیا اے کہ بلاول بھٹو زرداری دھاندلی دے حوالے توں کہہ چکے نیں، اسی سندھ سمیت ہر جگہ تے تحفظات نیں۔ پیپلز پارٹی دے میر سرفراز بگٹی وزیر اعلیٰ بلوچستان منتخب۔ سپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی دی زیر صدارت ہون والے اجلاس وچ نئے وزیر اعلیٰ دے چناؤ لئی پولنگ ہوئی۔ سپیکر بلوچستان اسمبلی نے پولنگ توں بعد نتائج دا اعلان کردے ہوئے دسیا اے کہ میر سرفراز بگٹی 41 ووٹ لے کے وزیر اعلیٰ منتخب ہو گئے نیں۔ خیال رہوے کہ بلوچستان دی وزارت اعلیٰ لئی صرف سرفراز بگٹی دے کاغذات جمع کرائے سی۔ سرفراز بگٹی نوں مسلم لیگ ن تے بلوچستان عوامی پارٹی دی حمایت وی حاصل سی۔ بلوچستان اسمبلی دے 51 رکنی ایوان وچ پیپلز پارٹی دے اراکین دی تعداد 11 اے، جدکہ مسلم لیگ ن 10 سیٹاں دے نال دوسرے تے بلوچستان عوامی پارٹی پنج نشستاں دے نال تیسرے نمبر تے ہے۔ چھ آزاد امیدوار وی 8 فروری نوں ہون والے الیکشن وچ کامیاب قرار پائے۔ I am if the تنخواہ دار تے غیر تنخواہ دار طبقے تے ٹیکس ودھان دا مطالبہ۔ I am F نے فیڈرل بورڈ آف ریونیو نوں تنخواہ دار تے غیر تنخواہ دار طبقے لئی ٹیکس دا بوجھ دگنا کرن دی سفارش کیتی ہے، تاکہ ایہناں دی تفریق ختم کیتی جائے۔ سلیبز دی تعداد ست توں گھٹ کر کے چار کر دتی جائے تے پنشنرز نوں پرائیویٹ آجراں دی شراکت تے ٹیکس چھوٹ ختم کر دتی جائے۔ I am F نے اندازہ لایا ہے کہ اگر پرسنل انکم ٹیکس دے متعلق سفارشات تے پوری طرح عمل کیتا جائے تے ایس توں جی ڈی پی دا 0.5% اضافی ریونیو حاصل ہو سکدا ہے۔